آخر تک آواز مدینے پہنچاؤ، نعرہ تکبیر جیڑا ہاتھ بلند کرے اللہ ان دے بخت بلند کرے، نعرہ رسالت سونے دے یاراں دے ناتے، سونے دے وفاداراں دے ناتے، نصیب نام آقا نواسے دا صدقہ غریب احمد تے معبود پڑھا کر، ہر چاہتے موجود پڑھا کر، جی پوسی دیدار نبی دا کسرت نال درود پڑھا کر، جی پوسی دیدار نبی دا کسرت نال درود پڑھا کر، آخری جملہ سنو، جنت چادر کوئی نہیں، ستارے الاؤ جا یار الاؤ جا، یو پی ایس گریٹ اسٹیشن، کوئی سولر مولر کی پلیٹ ہی کوئی نہیں، توجہ ہوئے تو میں پڑھا جا جنت دے وچ اندھیرا وی ضرورت دے ویلے سوالی بلندن جلال وچ ہمیشہ بھائی جلالی بلندن، کوئی بولے نہ بولے ہوندی مرضی حاضر پر حیدر دے ذکر وچ حلالی بلندن، کوئی بولے نہ بولے ہوندی مرضی حاضر پر حیدر دے ذکر وچ حلالی بلندن، میں سونا فرمان پیا پڑھتا ہم سونے نبی دا، انا علی رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وهو يقول سراج اهل الجنة عمر، حضرت علی سے فرماندے سونے نبی کول میں سنیا جنت وچ جتنی روشنی ہو سی حضرت فاروق اعظم دے چہرے تے روشنی ہو سی، خدا بھی ہے کہ رسول ہے کہ انہا بہادا اصول ہے کہ خدا دی احمد خدائی دے اندر حسین ہے کہ بطور ہے کہ، نعرہ تکبیر سید استقبال کرو، بڑا عظیم سفر کر کے ہیں، کرتے ایسے امید چشتی، کرتے ایسے امید چشتی، سڑے دل دی دھڑکن ہے دید چشتی، جماعت ساڈی دمان جیوے جناب عبدالحمید چشتی، جماعت اللہ حضرات کنے جزانہ نہ دیو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدر، علماء اہل سنت و جماعت.